اجیری حسین سامنے بستی حسین دی اجیری حسین سامنے بستی حسین دی کتنی ہے ویک صابر ہستی حسین دی کتنی ہے ویک صابر ہستی حسین دی ایسا نشہ چرایا نانے دے دین نے لتھی نا سر کٹا کے بھی مستی حسین دی لتھی نا سر کٹا کے بھی مستی حسین دی اور توجہ فرمائیے گا جس دا مکان اس دے بوئے تے ہوتا ہے جس کا گھر ہوتا ہے اس کے گھر کے باہر اسی کے نام کی نیم پلیٹ لگی ہوتی ہے جس دا مکان اس دے بوئے تے ہوتا ہے اسلام دے بوئے اتے تختی حسین دی اسلام دے بوئے اتے تختی ذرا مل کے پڑھ لو 10 محرم میں آل بیت کی بارگاہوں میں ہمارا نذرانہ عقیدت انشاءاللہ پیش ہوگا ذرا جھوم کے پڑھ لو اسلام دے بوئے اتے تختی حسین دی اور کوفے تو لے کے شام تک آیا نہ فرش تے شاعر کا تخیل دیکھئے کیا ہے کوفے تو لے کے شام تک آیا نہ فرش تے منظور نہیں